پھر گنج بخشے فیض عالم مظہر نور خدا ناکسارا پیر کامل سید حجویر مخدوم امم اور مرکد او پیر سنجر را حرم مرکد او پیر سنجر را حرم مرکد او پیر سنجر را حرم اور خاک پنجاب از دمیو زندہ گشت صبح ما از مہر او تا بندہ گشت اقبال کہندا خاک پنجاب داتا صاحب دے سورج نہ روشن ہے اور تا صبح قیامت داتا صاحب دے سورج نال ہی ساڑی روشنی ہے اور آد فاروق از جمالش تازہ شد حق سے حرف او بلند آوازہ شد اقبال کہندا داتا صاحب نے پیری مریدی خالی بندے نہیں جمع کیتے نہ نظرانے کٹھے کیتے میں کہا پھر کی کیتا کہندا آد فاروق از جمالش تازہ شد کہندا اتنا کم کیتا دین دا اتنا کم کیتا اتنا کم کیتا اتنا کم کیتا کہ حضرت عمر دے دور دی یاد تازہ کر کے رہ دی آد فاروق از جمالش تازہ شد حق سے حرف او بلند آوازہ شد فرمایا حق دا ہر طرف بول بالا ہو گیا بس اتنی گل ہے جڑے اپنے آپ نو مشائخ سدا دین کیوں جی ساڑی انہاں نال اتنی گل ہے کہ جویں داتا صاحب نے دین دا کام کیتا نا مشائخ دا ایک کام نہیں ہوندا اندر جا کے بہ جانا تے مشائخ دا ایک کام نہیں ہوندا کہ اندر وڑ کے اوکھے ویلے بہ جانا مشائخ دا کام انج ہوندا بھاٹی چوک وچ جناب او جڑا شیخ ہندی او دودھ فروش تے او جڑا بھی سی او جو بھی او دے بارے مشہور ہے شیخ دا کام یہ ہوندا کہ جتھے دودھ جا رہا ہوئے نا تے رستے وچ بہ جاوے انہیں کہا تو تے دودھ اس ڈر نہ دیندی بھئی جادو کرے گا تے مینوں دودھ دے میں محمد عربی دا غلام ہاں تو ہی نہیں تیری نسل بھی دودھ نہ مالا مال ہو جان تو مینوں دے دے کیوں جی پیر ہوتا ہے وہ فقیر ہوتا ہے وہ